مسلمان انہاں دے اندر دفن نے جڑے انہاں دے اندر مدفون نے میں انہاں سارے نوں جنت لے کے جانا چاہنا وا میں انہاں دی بخشش کرانی چاہنا وا رب دے کولوں پتر خاص منظور کرا کے لے کے آؤ کہ جتنے بھی قبرستان اے جنت المعلا دے اندر مومن مسلمان دفن نے اے رب نے معاف کر دتے نے دوسری درخواست میری ہے کہ جڑا میرا طواف کرن والے نے میری زیارت کرن والے نے بخشش کروانی چاہنا وا میں انہاں دی جنت لے کے جانا چاہنا وا فرشتے کہندے نے کعبہ تیری تیسری درخواست تیری ہے کعبہ آکھے گا مینوں سب تو پہلے رب دی بارگاہ وچ نہ لے کے جاؤ مینوں سب تو پہلے امام الانبیاء دی بارگاہ وچ لے کے جاؤ کیونکہ مدینے دا تاجدار او سونا مدینے دا تاجدار جدی رضا تے میں کعبہ بنیا وا پہلے بیت المقدس والے نمازاں پڑھدے سن میرے نبی چاہیا تے خانہ کعبہ بنیا پھر کعبے والے منہ کر کے نمازاں پڑھیاں گئیاں کعبہ آکھے گا سب تو پہلے مینوں امام الانبیاء دی بارگاہ دے اندر لے کے چلو نبی پاک دی بارگاہ دے اندر میں حاضری دینی چاہنا وا عزیزان گرامی فرشتے رب دی بارگاہ دے اندر جان گے حالانکہ اللہ علیم بذات الصدور فرشتے آکھن گے مولا کعبہ آندا میریاں تین درخواستاں نے رب دی رحمت مسکرا کے آکھے گی میں کعبے دی تین درخواستاں قبول کر لیاں نے میں کعبے دی تین درخواستاں قبول کر لیاں نے کتنے خوش نصیب نے وہ لوگ جڑے جنت المعلا دے اندر قبرستان جڑا مکے دا قبرستان ہے اوتھے مومن مسلمان دفن نے خانہ کعبہ انہاں دی سفارش کر کے جنت لے کے جائے گا پھر کتنے خوش نصیب نے او زیارت کرنے والے کعبے دا طواف کرنے والے جڑا کعبے دا طواف کردے نے اور کعبے دی زیارت کردے نے کعبہ انہاں دی شفاعت کر کے جنت لے کے جائے گا کتنے خوش نصیب نے او لوگ جڑا درے مصطفیٰ دے حاضری دیندا ہے کیوں درے مصطفیٰ عام در نہیں میرے نبی دا در وہ در ہے جس در تے خانہ کعبہ قیامت والے دن اپنی زیارت اور حاضری دا صاف کا اظہار کرے گا آکھے گا مولا میں نے سب تو پہلے مصطفیٰ دی بارگاہ دے اندر جان دی اجازت عطا فرما دے میں نے مصطفیٰ دی بارگاہ دے اندر جان دی اجازت عطا فرما دے ایک کعبہ قیامت والے دن درے مصطفیٰ تے جائے گا اور عظمت مصطفیٰ لوگاں نو حشر دے میدان اندر دکھائی جائے گی کہ دیکھو لوگو تسی کعبے دا طواف کر دے سو یہ کعبہ تے او کعبہ ہے جڑا میرے نبی دی رضا تے بنے اعلی حضرت امام اہل سنت مولانا الشاہ احمد رضا خان فاضل بریلوی نے جدو حج کیتا حج کر کے قافلہ آبدہ مدینہ شریف اندر گیا نبی پاک دے روزے دا ادب سکھان دیاں اعلی حضرت فاضل بریلوی نے فرمایا قافلے والے او تے کعبہ سی جدا طواف تسی کر کے آئے ہو آؤ میں دساں جتھے ہن تسی حاضری دیندے مصطفیٰ دے روزے دا کی مقام ہے آپ نے کمال دی ترجمانی کی تیا فرمانے حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو ایک عابد دیکھ چکے اب کعبے کا کعبہ ایک عرابی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام سی نبی پاک دا فرمان سننا اپنے پنڈ چلے جانا کہ لوگوں نے دسنا کہ جدا میں کلمہ پڑھیا ہے وہ دی شان ہے وہ اشارہ کرے تے سورج نو موڑ دیندا ہے